الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله سبحان الله قد جاءكم من الله نور وكتاب مبين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا أول والصلاة والسلام عليك يا آخر الصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله علماء اہل سنت صدر محفل عوام اہل سنت صحیح العقیدہ سنی حنفی سنی شافعی سنی حنبلی سنی مالکی مذہب رکھنے والے مسلمان بھائی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و الثناء بعد دعا ہے اللہ جل شانہ پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے ناچیز میں بیان کر کے جناب نو سماعت فرما کے سانو سب نو اس دوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے دوستان گرامی بسلسلہ عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے نال شیرہ کوٹ دے نزدیک اج دی اس روحانی وجدانی مبارک محفل پاک خداہ تمام و انشرام بھائی محمد وقار صاحب بھائی محمد لیاقت صاحب اور دیگر انہوں نے رفقاء دی محنت اور محبت کا نتیجہ ہے دعا ہے صدقہ میلاد والے مدنی صلی اللہ علیہ وسلم دا
انہاں دوستان دی اس عاجزانہ محبت کو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، صلاح اس صورت دے اندر عطا فرمائے۔ سونا رب انہاں دوستان دی دنیا میں سونی فرمائے، اللہ جل شانہ آخرت بھی سونی فرمائے۔ جتنے دوست دور دراز تو محبت لے کے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی اس مبارک محفل وچ تشریف فرما دے، دعا ہے سونا رب العالمین میرے مدنی دا صدقہ ساری سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، دونوں جہانہ دی سعادتہ نصیب فرمائے، آنکھو آمین۔ ناچیز جناب دی بارگاہ دے اندر جس موضوع تے ہم کلام ہوئے گا اس موضوع دا نام سماعت فرماؤ، ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور فکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ دوستو رسول کریم صلی اللہ علیہ وسلم ایک آپ دی ذات شریف ہے، ایک جو محمد عربی صلی اللہ علیہ وسلم پیغام لے کے آئے نے جس نو رسالت کہیں نے اس نال متصف ہو کے آئے نے، انہاں دونوں نو دل وچ رکھنا اور انہاں دونوں دا ادب اور محبت دل وچ رکھنا اے ہر مومن تے فرض ہے۔ جیڑا میلاد منائے، میلاد بنائے، میلاد والے نو نہ منائے وہ بھی سنی نہیں، جیڑا قرآن نو تے جفا پائے تے حضور دا میلاد نہ منائے وہ بھی سنی نہیں۔ اہل سنت و جماعت مذہب حق کون ہوئے گا؟ جیڑا میلاد بھی ملاوے مناوے اور میلاد والے نو بھی مناوے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ چھڑا میلاد منا کے سال بعد تے اپنے آپ چھٹیا ٹکیا سمجھ لینا اے کوئی تہاڈا دشمن ہی ہوئے گا جڑا تانوں انج دی اصلاح دے وے۔ ساڈا مذہب ایران دا نہیں، ساڈا مذہب سجیوں کھبیوں نہیں آیا کہ جڑا ایک مہینے تو مشتمل ہوئے یا 10 دنوں سے مشتمل ہوئے یا سہ روزہ لان نالی چھٹی جنت لب جاوے تے جناب جس دنیا دے جہان تو جناب دی جو کر گئے جے اس تو تہاڈی چھٹ لڑی ہو جائے، ایسا نہیں۔ الحمدللہ اسا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار دی زندگی مبارک دا مطالعہ کیتا ہے، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار دی زندگی مبارک دا مطالعہ کیتا ہے، پاک عثمان غنی سرکار دی زندگی مبارک دا مطالعہ کیتا ہے، مولا علی مشکل کشا دی زندگی مبارک دا مطالعہ کیتا بھی ہے، جناب نو دعوت کر کے دیکھ لو انہاں دا ایک ایک لمحہ محمد عربی دی تابعداری چ گزرے، شریعت دی تابعداری چ گزرے، قسم خدا دی کر کے آنا۔ ایسی عوام یعنی ایسے جاہل دوستان دے ہتھے چڑھ گئے ہیں جنہاں نے اپنے آپ دا بھی کباڑا کیتا اور اس امت دا بھی کباڑا کیتا، اور سبحان اللہ کہن نال درخت لگ دینے جنت وچ، بولو تے صحیح۔ یہ ساڑھے سٹیج سیکٹری بھی بیان فرمان دینے، ساڑھے علماء بھی بیان فرمان دینے، لگ دینے درخت جنت سبحان اللہ۔ ایت دسن گے سانو کہتی ہے بھی کسی دسیا بھی فلم ویکھن اور جنت پٹے بھی جائے، درخت پٹے بھی جاندے نے، داڑھی منڈان والے درخت پٹے بھی جاندے نے، سود خان والے درخت پٹے بھی جاندے نے، بغیر تی بے حیائی گانا بجانا یہ لعنتاں وچ ملوث ہون والے درخت پٹے بھی جاندے نے۔ ایک پاسا ویکھدے جے دوجا پاسا کیوں نہیں جی ویکھدے؟ کوئی سمجھ نہیں آؤندی، نہ تانوں کوئی وکھاوندا ہے تے جے کوئی وکھاوے بھی تے قوم اس دے نال اس ویلے چہرے دی تبدیلیاں تے تغیرات تواڈے ساڈے چہرے تے شروع ہو جاندے نے، لہذا پھر وہ کی کردے نے ساڈے بیچارے جڑے اپنا ٹکر پانی جنہاں چیس ممبر مصطفیٰ نو چاہ پانی دا پھٹا بنایا، انہوں نے پتا بھی یار اس قوم ایک گل یہ سن کے گل قوم ناراض ہوندی، لہذا یہ پاسا چھیڑو ہی نہ، یہ جانن دینا دا رب جانی، انہوں نے جنت دیو بخشے گیا جی۔ عاشق بیٹھے جے سارے جی میں حضرت صاحب میرے بارے بڑے بڑی کلمات بول گئے، میں اپنے آپ
جاننا میں کس حال چاہتا ہوں کس طبع دا بندہ وا مینوں عاشق رسول تے ولی کامل کہن دے سن میں تے انہاں دی جُتی ورگا بھی نہیں مینوں تے اللہ انسان چا بناوے محمد دا غلام چا بناوے قسم خدا دی کر کے میرے واسطے بہت بڑی گل ہے تو اسی طرح سانو ایک پاسا بخایا گیا محمد عربی صلی اللہ علیہ وسلم کا ذکر سنایا گیا مدنی دی فکر نہیں سنائی گئی میں 40 سالہ دا ہو گیا علماء تو بھی سن دے ہوئی آئے آج تک ڈاچی پاک نکلی حلیمہ پاک دی پہلے کمزور سی جدو مدنی بیٹھے تھے طاقتور ہو گئے ڈاچی مکہ شریف چو ہو کے اپنا مکہ شریف چو ہو کے جتے اماں پاک نے جانا سی ہوتے جا کے ٹھہر گئی اس تو اگے ڈاچی نو ٹور دے نہیں توجہ نہیں فرمائی نہیں اتن تک کی ڈاچی مبارک نو بٹھا کے تے ڈاچی آلے نو بٹھا کے وہ سیانے جے یہ ڈاچی کی طرح ہور بھی ٹوری اور کو ڈاچی آل آگے بھی نکلے نے کہ نہیں نکلے بولتے صحیح نا یہ ڈاچی نکل کے اللہ دے راہ دے وچ محمد عربی صلی اللہ علیہ وسلم نے دین حق اپنے خاندان برادری نو سنایا تو اس ڈاچی آلے نو مکہ چھڑنا پہ گیا مکہ چھڑ ہجرت فرما کے مدینے آئے نے پھر یہ ڈاچی بدر بھی گئی وہ گئی ہے کہ نہیں بولتے صحیح نا وہ ڈاچی الگ احد بھی گئے نے خندق بھی لگی 82 جنگا میرے محمد عربی صلی اللہ علیہ وسلم نے کافران دے پوپان دے گاٹے لاؤں دے ہوئے 82 جنگا کی تھی ہیں افسوس دی گا ساری زندگی میرے مدنی تے میرے مدنی دے یاران دی اسلام دا چنڈا بلند کر دیں گزر گئی اور مسلمانوں افسوس دی گل سانو سمجھ نہیں آؤندی آج اس مومن وچ آج اس عاشق رسول وچ ذکر مصطفیٰ ہے لیکن فکر مصطفیٰ نہیں اللہ دا قرآن ہے جو تہاڈا ذوق ہوے تے سنا دے سن رب العالمین فرماؤندا وما ارسلنا من رسول الا ليطاع باذن اللہ اللہ فرماؤندا اساں مدنی بھیجے اس واسطے کہ انہاں دا کہنا منیا جائے میں مثال ہن تانوں دے لگا جے تہاڈا ذوق ہوے میں حضرت صاحب عرض کرنا حضور میں تو نال بڑا ہی پیار بڑا ہی محبت بڑا ہی عشق ہے تواڈے بڑا رہ نہیں سکدا اے مینوں فرمان یار مولوی نصیب پانی دا گلاس تے دے میں کہا حضور پیار بڑا ہے پانی آپ ہی اٹھ کے پیا سچی بولو میں اپنی محبت سے سچا میں دعویٰ نہ کرتا کہ میں تو پانی مانگ دینا بسم اللہ پڑھ کے پیش کر دینا ناکھنا سی یار پاوے مولوی نصیب وچوں منہ کہندا تے پاوے نہیں کہندا وچوں اپنا سجڑ ہی ہے بولتے صحیح نہ اس جگ دے کول دعوے ہیں یہ ڈیڑھ دعوے نے کہ عاشق پتہ کینوں کہندے آ بابا بلے شاہ پیر باؤ فرماؤں نے غوث کتب سب اورے رے عاشق جان اگیرے غوثاں کتباں تو بھی اعلیٰ مقام عاشقاں دے تے آپا فلم تو اٹھ کے عاشق بن جانے چٹ مدنی دے ملاد چ بہ کے سمجھ نہیں آؤندی عشق دا شعبہ ایڈا ہی سستا ہے بولتے صحیح نا ساڈا باہو لاجپال بولے جے تیرا ذوق ہوئے ساڈا سکیاں دا سلطان فرماؤں ہے عاشق سوئی اے حقیقی جیڑا او جیڑا عاشق سوئی حقیقی جیڑا یارا قتل معشوق دے منے عشق نہ چھوڑے اے یارا مکھ نہ موڑے پیا سے تلواروں کھنے جتوال ویکھے یارا راز مہیدہ او لگے او سے منے
حسین علی دا سر دے وے راز نہ بھلے توجہ ہے نے دوستو فرمایا پیر باو فرمایا عاشقوں نو نہیں کہندے کہ جیڑا محبوب دے رنگ وچ نہ رنگی چھے کیسے عاشق قسم خدا دی کر کے ہوں ربی الاول شریف چڑھے ہیں ہر بندہ فلیکس لائی بیٹھا فلیکس سے بینر اپنے بوگے ہو کے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر میں بھی ہو جائے چراغا بولو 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 یعنی یہ میزبانی مصطفیٰ کرنو ہر عاشق پہ تڑپ دائے حضرت ابو ایوب انصاری بانگو لیکن سچی بولو فرض کریے اگر آج مدنی لجپال تیرے میرے گھر آ جان تو سیانے محبوبہ نال مزاج بھی رلانا پہندہ ہے تو ماحول بھی محبوبہ نال بنانا پہندہ ہے مزاج ساڑھا مدنی نال نہیں رلدا کہ تیرا دل کدے گا ماحول ساڑھے کراندا مدنی لجپال دے صحابہ نال نہیں رلدا تے سیانے وہ یارانو راضی کرنے واسطے لوگ کی کپڑے انجدے پاؤندے نے چیری انجدے بناؤندے نے جیڑا کسے دا عاشق ہوگی انہوں اسے میں رنگ وچ دیکھیں گا محبوبانو کوئی گانا گان لگے دینا یارے تاولا دا شگیرد لگنا ہے ان دے علیہ کٹا کردا ہے بولتے صحیح دنیا دے کس شعبے وچ بھی ہوئے جیڑا کسے دی نقل مارے پتہ لگ جاندا ہے کہ فلانے دا عاشق ہے مدنی دنالی سے کماؤنا تے مدنی نو گھر وچ بلاؤنا تے نہ مدنی والا ماحول بناؤنا تے نہ مدنی نال مزاج بناؤنا میں مثال دین لگا سب اگر مدنی اپنے گھر اج تشریف لے ہون جویں اسی عاشق خواہش منداں تے اگوں 29 انچ دی LCD لگی ہوئے تے کنجر نچن ڈے ہون مدنی نہیں فرماؤنا ظالماں شرم نہیں آوندی عشق ساڈے نال کرنا تے یاریاں کنجراں نال لاونا ہے کیسا او مدنی تیرے ساڑھے گھر آن اگوں ساڑھے منڈے دی تے اللہ دی پناہ ہوئے جو میں آج دا جہان بن گیا ہے اگوں پینٹ شرٹ کلی تے ٹنگی ہوئے ٹائٹس تے جین بولتے صحیح مدنی نہیں فرمان کے شرم نہیں ہوندی یاری ساڑھے نہ لاؤنے تے لباس چوڑیاں دے پسند کرنے مدنی آن تے اگوں داڑی نال مچھ بھی منیچی ہوئے گوگلو بیٹھا ہوئے بولتے صحیح مدنی نہیں پوچھن گے شرم نہیں ہوندی مدنی آن اگوں ساڑی بچی راتی پٹھانا دے چلان کٹن رہی ہوئے موٹر ہوئے تھے بولتے صحیح مدنی فرمان کہ میری بچی تو پوچھے آ جائے کہ اے خاتون جنت سلام اللہ علیہا اے دسو عورت واسطے سب تو اچھا کام اللہ نو کیڑا پسند ہے تی اممہ پاک عرض کر دیا نے اے میرے محمد صلی اللہ علیہ وسلم میرے باپ عورت دا سب تو سونا عمل جڑا رب نو پسند ہے وہ اے آ نہ غیر نو وہ ویکھے نہ غیر وہ نو تکے بولتے صحیح ہے یہ تھے 12 مثالے لا کے گوشت کچا نہیں تو کتا چھڑ دا 12 مثالے گوشت نو لا کے توجہ نہیں فرمائی میں لفظوں سے غور ہوئے گوشت نو 12 مثالے لا کے کتے دی فطرت کچا گندہ گوشت نہیں چھڑ دا توجہ نہیں فرمائی تے کتا اے بھی نہیں ویندا کہ گوشت چودھریاں دا کہ غریباں دا کتے دی فطرت جو ہوئی بولتے صحیح 12 مثالے لا کے یہ ٹائٹس ہے یہ جینز ہے یہ بھوموں کا مسالہ یہ بیوٹی پارلر کا مسالہ اتنی ساری کریمیں اتنے جناب ہیوک کی خشبوں میں لگا کر گوشت پہ جڑے روڈ تے توجہ نہیں فرمائی تو پھر کسی ویلے کتا پہ جائے تو پھر ساڑی غیرت حرکت میں چاہ جاؤ بٹ دیو نپ دیو تن دیاں گے یہ کر دیں گے کیوں جی کہ کتا پہ گیا ہو مظالم کتے دی فطرت سی گوشت کھانا تو انہوں تھلے رکھ ٹوکرے دے شاہ علی فرما دے نے اپنی عزتان کمرے بند رکھ بار کلی لاکھ رکھتے گئے تو مند ہاتھ میں ڈانگ پھاڑ کے کھلو پھر کوئی کتا تیری دیوار ٹپ کے آوے لڑتا لڑتا مرے گا حسین نال جنت پائے گا
توجہ ہے نے دوستو؟ مدنی آن اگو بخت والی سر کو بیٹھی جڑے حالات نے تینوں بولیا مینوں کو دسن دی لوڑ نہیں بول دے صحیح نا کدیو وقت مسلمان دی تھی جنت دی حورا مانگو لب دی نہیں سی آج یہ وقت دے گھر میں نہیں لب دی بول دے صحیح نا یا شخص غلامی مصطفیٰ میں موت بھی قبول ہے میں کہا جی دو انچ دا منہ تے قربان نہیں کر سکنے عاشقا تو جان دینی ادھر وے قسم خدا دی کر کے آنا اگر اے فکر مصطفیٰ ساڑھے ممبرہ تے بیان ہوں دی اے قوم آج بھی محمد لاجپال دا عشق دل میں رکھ دیئے صرف پھوک مارن دی لوڑے چنگاری ہے پام بڑھو دی بال دینے جو تو میاں شیر ربانی ورگا کو پھوک مارنا لاؤ ملہ تے رہ گئے نے ٹکریل سانو نوٹ وخا ساڑا موڑ بنے توجہ نہیں فرمائی نہیں کیے نات خانہ دا سٹیج سیکٹریاں دا تے مولویاں دا سیزن نے آج تینوں بیوٹی پارلراں تے بڑیاں کٹ لبن گیا ملہ چوکھے لبن گیا نات خان چوکھے لبن گئے سچی بولی ہاں جی کہ جنہ پھوک مارنی سی عشق دی انہاں دی اپنی پھوکاں بجیاں نے کوئی 70,000 پہ لیندہ کوئی 60,000 پہ لیندہ کوئی 50,000 پہ لیندہ جڈا چھوٹا موٹا اڑا ریٹ چوکھا توجہ نہیں فرمائی گلا سونا تے رنگ بھی گوڑا پھر اس ریٹ اور بولتے صحیح تے جے داڑی مجھ منہ ہوئے نات خان دے پھر سواد ہی ہو رہے تو علی آسکران پھر گلہ نہ لا لا کے لوٹ ساتھ دے سی پھر بولی میں کہتے ہیں بڑا مدنی نال پیار ہے سمجھ بھی ہوں دی تو پیسہ کس چیز سے پیا دن میں جاگ جو ٹھرکی قسم خدا دی بڑھ گئے اس جاگنو محمد عربی صلی اللہ علیہ وسلم دے تین نرکی گرد ہوئے اس جاگنے ویکھنے کنانو سواد کیڑی گرد ہوتی چلیا دین کنانو سواد نہیں دیندہ منافقانو بولتے صحیح نا دین صرف بلال حبشی ورگیانو سواد دیندہ ہے دین بیان کر میں ویکھنا کی حالات تیرے ممبرات ہوندے نے قسم خدا دی کر کے آنا تو ادھر ادھر کی نہ بات کر مجھے یہ بتا قافلہ کیوں لٹا مجھے راہ زنور سے غرض نہیں تیری راہ بری کا سوال ہے وہ جنہ دے راہ پر دنیا دے متلازی ہون تو دنیا مردار پیچھے جنہیں چاہاں دے ہوٹلاں دے گاہ کاؤں دے وہاں بھائی پتی روک کے تے مٹھا ٹھوک کے وہاں دا سر نوکر کی تے نخرا کی یہ میں مولوی دیکھ کے آؤں دا تُسی للی میں دے بولتے صحیح اور مولوی نے توانو راضی کرنا ہے رب رسول نو راضی نہیں کرنا تا کر کے حق بیان کرنا لے قسم خدا دی کر کے آنا ہاں الحمدللہ دنیا خالی نہیں ہوئی محمد دین دے درد تو بولتے صحیح ہین ضرور پر ہین تھوڑے رونا اس گل دا ہین تھوڑے لتاں کھچن والے چوکھے نے تے تھاپڑیاں لاؤن والے بہت ہی گھٹ نے ہن ادھر ویکھ سونیا اگر مدنی آ جان اس موجودہ حمام نو ساڈے حالات ویکھن 5 فلماں وی تے 5 نمازاں وی ساڑھے مولوی کی کر دیں میں تم تھوڑی جی گلہ سمجھاؤں جو جناب دا ذوق ہو اصلاح ہے تنقید برائے اصلاح ہے تنقید برائے تنقید نہیں ہے جناب دی جتیاں میں مجرم تو اچھی ہیں لیکن شریعت سب تو والا ہے بولتے صحیح شریعت ہی بیان کرنا ان دے وچ کوئی چھپاؤنا تے لکاؤنا یہ منافق کر سکتا مومن نہیں کر سکتا بولو تو صحیح عرض کر رہا سا یہ موجودہ جہان سن نبی کریم صلی اللہ علیہ وسلم دین نال کنا کو درد اور محبت رکھدا ہے اس دی منہ بول دی تصویر میں کل پچھلے دنوں بیان ہوا مانگا منڈی شہر دے اندر میں کہا یار گل سنو حضور صلی اللہ علیہ وسلم دی ایک ذات شریف ایک مدنی لاجپال دا دین شریف ذات نو کافر بھی مانن دے سن کہ تو بھولن نہیں جو تو مدنی لاجپال اعلان نبوت فرمان واسطے ساری قوم نو پہاڑ تے لے گئے سن تے فرمایا میری قوم قریش
اگر میں محمد ابن عبداللہ رضی اللہ تعالی عنہ وصلی اللہ علیہ وسلم میں آکھاں اس پہاڑ دے پیچھے بہت بڑا لشکر آ رہے ہیں، ہم تباہ برباد کر دے گا، نست و نبوت کر دے گا، کیا میں محمد دی گل دی تصدیق کر دے گا؟ تمام کافر پہ یک زبان ہو کے بولے اے ابن عبداللہ اسا چند وچ داغ ویکھیا تہاڈی 40 سالہ زندگی چ جھوٹ نہیں ویکھیا، یعنی لنگوٹیاں وچ اپنے آپ کو با کردار ثابت کروایا میرے محمد نے، سارے بولے تسی سونے ہی بڑے جے، تسی سچے ہی بڑے جے، تسی امین ہی بڑے جے، اسی طرح دوستا لیکن جدو سونے نبی فرمایا اچھا میرے کردار دی تصدیق کر دے جے، میرے سچے ہون دی تصدیق کر دے جے، تو پھر سن لو کی فرمایا جتنے تواڈے خدا نے نا معبودان باطلا لات عزا وغیرہ جنہاں نوں پوچھ دے پھر دے جے یہ سب جھوٹے جے، اللہ وحدہ لا شریک سچا جے تے میں محمد اللہ دا رسول ہاں۔ اتھے کیویں ونڈ پئی سی جنوں تواڈے رکشا تے ٹرکاں پیچھے لکھیا ہوندا ہے سجن کوئی کوئی تے دشمن بولتے صحیح، اتھے پھر سجن سیدنا صدیق اکبر ورگے نظر آئے، ایویں کس گل نے ونڈ کیتی سی، ذات نے یا شریعت نے؟ اب بولنا وہ ذات نو جگ من دے شریعت نو نہیں من دا۔ ہن سنو اج تانوں نواں راز کھول دیا، کھڑکے دڑکے نہ بولو سبحان اللہ۔ انشاءاللہ العزیز انج دے کلمے دی تفسیر جناب نے ساری زندگی نہیں سنی ہونی، تے کلمے دی تفسیر اللہ دے قرآن نال کرنا چاہیے، کھڑکے دڑکے نہ بولو سبحان اللہ۔ ایدہ دیکھو دوستو ذات دی گل سی، ابو جہل آندا سی اے محمد ساڈی بیٹھک وچ چٹ پیندے نہیں جے ساڈی بیٹھک نہیں پھبدی، ایویں او ونڈ دین تے ہی ہوئی سی نا، سارے کیوں نہیں بولتے؟ ذات شریف تے سارے متفق، حسن دے شہدائی، صادق دے دائی، امین ہون دے سارے حامی، لیکن جدو رسالت دا اعلان فرمایا پھر قسم خدا دی کر کے آنا اوہی سچا کہنے والے جھوٹا کہنے لگ، امین کہنے والے خائن کہنے لگ پہ، مجنوں تے پاگل ہون دے تانے دین لگ پہ، حتیٰ کہ حضور صلی اللہ علیہ وسلم این میں ڈاچی نو تھوڑا جا ٹورن لگا ذرا کھڑکے تھڑکے لبولو سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وسلم اپنے داد کے خاندان، اپنے دادیاں تے چاچیاں تے رشتہ داراں وچ نہیں رہ سکے کہ اس گل نے محمد نو ہجرت تے مجبور فرمایا۔ ایک کلمے نے بولتے صحیح، ایک کلمے نے، کلمہ تو بھی پڑھنا ہے، تیرے مولوی یورپ سے جا کر پڑھاؤں دے گے، تنظیمہ جماعتاں تیریاں پجیاں پھر دیاں نے جڑے کلمے پہ پڑھاؤں دے لکھے ہمارا 165 ملکوں میں کام ہو رہا ہے، ہمارا اتنے ملکوں میں کام ہو رہا ہے، میں پوچھنا اور میرے محمد تو بات کوئی سونا بولی بولی ذرا گل مکائیے، میرے محمد لاجپال تو بات کوئی سونا، کوئی عالم، کوئی باشعور، کوئی مواز حسنہ سے کوئی تبلیغ کر سکتا ہے؟ اور 1.25 لاکھ نبی کہنے مجبور ہو گئے، سونیا جو تو لے کے سانو حصے میں تو نہیں آیا۔ ادھر دیکھو سونیا میرے آقا انعامدار صلی اللہ علیہ وسلم آپ تو بعد کوئی سونا، آپ تو بعد کوئی عالم، آپ تو بعد کوئی اخلاق بخاؤنا گا، جڑا سمجھے مدنی تو بعد کوئی سمجھے مومن ہو سکتا نہیں، لیکن آقا انعامدار صلی اللہ علیہ وسلم اپنے چاچیاں نو، اپنے دادکیاں نو، اپنے خاندان والیاں نو کلمہ پڑھان اور مدنی سونے اپنا گھر چھڈن تے مجبور پہ ہوندے نے۔ راز سمجھ اس گل نو ذرا دل دماغ چ بٹھا پھر اگے چل سا، مدنی لاجپال تو بعد کوئی سونا، بولو بولو بولو، جنہ بارے باہو لاجپال کہہ گئے چڑھ وچ نا اے تو کری اور تارے ذکر کریں دے تیرا تیرے جیچا او سین
سونے ایڈے سونے میں شہر و شہری وقت نہیں گزارنا چاہتا شیر بڑے ہوندے تے ایک ہور شے ہوندی جدو جذبات نال گل کریے تے پھر الفاظ دی ترتیب نہیں رہندی جے پروفیشنل انداز نال کریے تے بہت کچھ ہو سکتا بولتے صحیح نہ الحمدللہ جنہیں تبلیغ کرنی ہے ایتھوں کرنی ہے ایتھوں نہیں بولو تے سیدنا اللہ سبحان اللہ ادھر دیکھو سونیا آقا نامدار صلی اللہ علیہ وسلم کے بعد کوئی سونا بولیا کوئی باشعور کوئی بڑا عالم کوئی اخلاق بخونا جنہوں تمہارا اسلام اخلاق سے پھیلا ہے تلوار سے نہیں اس دا مطلب ہے مدنی اعلیٰ اخلاق اعلیٰ حسن اعلیٰ علمنا اپنے رشتہ داروں تبلیغ فرماؤ مدنی لجپال اپنے گھر میں رہ نہیں سکے عزیزتان تکلیفہ مختلف صحابہ کدھر ابو بکر بھگ دی دے لے اور کدھر بلال بھگ دی دے لے کدھر سیدنا سلیمان فارسی بھگ دی دے لے کدھر ابو ہریرہ بھگ دی دے لے کدھر کیڑا یار کدھر محمد لجپال دی اوجریاں سٹیاں جا رہی آنے او سوڑیا یہ سب میرے محمد لجپال مبدیر پچھے میں کلمے پچھے آئی یہ ساریاں تکلیف محمد لجپال میں کلمے دے پیچھے ہی آئی ہیں صحابہ بھی ہجرت مجبور ہے کلمے پیچھے اور میں پوچھنا وہ مدنی سونے اپنے رشتہ داروں کلمہ پڑھان تے اپنے گھر آبائی گھر داد کے آوچ اور مدنی رہ سکی نہیں تیرا ملہ کہنڈا پہ جاندہ ہے برطانیہ پہ جاندہ ہے امریکہ پہ جاندہ ہے اسرائیل ورگے اسرائیل دین دشمن ملکہ وچ اور تیرے مولوی تیرے پیر تقریرہ کر رہے لے مدنی اپنے آوچ کلمہ پڑھاؤ مدنی اپنے آوچ کلمہ پڑھاؤ لفظہ تھے گورل پر سنے گا صاحب دل ساری جاری گاڑیاں تو لستا لین والا بندہ نہ چیز دی گل نہیں سن سکتا بول توجہ مدنی سونے اپنے آوچ رشتہ داراں وچ کلمہ پڑھا کے رہے تیرا مولوی برطانیہ تیرا پیر کینیڈا ساڑی قوم دے اج رہبر پوری دنیا تبلیغاں پہ کر دے لے تے کلمے پہ پڑھاؤ دے لے او میں پوچھنا وا کیا انہاں دا حسن مدنی تو ود کیا انہاں دا اخلاق مدنی تو ود کیا انہاں دا علم مدنی تو ود دئی مدنی اپنے انو کلمہ پڑھاؤ تے گھر چھڑنا پہ جاوے تیرے ساڑے مولوی کافرہ نو کلمے پڑھاؤ دے لے اور خالی ہاتھ جانے لے الٹا توڑے بھر کے آنے لے پیسے آنے ایتھے مدرسے پہ باندھے لے ایتھے ٹیلہ بھی لگ دے لے ایتھے مرکز پہ باندھے لے تو جو اور راز کی ایک کلمہ محمد لجپال پڑھائی ایک کلمہ سانو ابلیس سکھائی دو میں کلمے سنا دیا جینے آن کے بول دڑکے نال بول سبحان اللہ وہ ایک کلمہ محمد لجپال نے کافرانو پڑھایا تے کافرانو گوارا نہ ہویا اس کلمے وچ کی سی تے تیرے ساڑھے کلمے وچ کی ملاوٹ ہو گئی دو میں سمجھاؤں محمد عربی دے کلمے شریف لا الہ اے توحید پہلا رکن الا اللہ اے دوجا رکن توحید دو حصے نال بندی لا الہ کوئی خدا نہیں معبودان باطلا جھوٹے یہ پہلا رکن الا اللہ مگر اللہ وحدہ لا شریک مولا یہ دوسرا رکن اگر خالی لا الہ کہیں سارے دا انکار کریں پھر بھی کافر سارے دا اقرار کریں پھر بھی کافر ایک دی نفی کرنی پہنی ایک دا اثبات کرنا پہنے بولتے صحیح پھر تم واحد اور توحید رکھنے والا بن جائے گا ایدھا دیکھو دوستو لا الہ
دے اندر خالی بت جھوٹے نہیں. تو جو میں لیا بڑی بڑی گل کر لگا سینے چ لے جائیں کھڑ کے نہ بول سبحان اللہ. لا الہ میں خالی بت جھوٹے نہیں. تا کر کے مدنی جدو کلمہ پڑھایا لات عزت ایبل حیبل ورگیاں نے مدنی نہیں کڈیا ابو جہل نہ کڈیا. بولتے صحیح نہ محمد دے کلمے وچ بت بھی جھوٹے بتاں دے پجاری بھی بولتے صحیح. وہ ابو جہل نوں سمجھ آ گئی سی اے محمد خالی بتاں دے پیچھے نہیں اے ساڈے بھی پیچھے نے انہاں ساڈا بھی کلا کما کرنے انہاں ساڈے بھی کاتے لاونے نے. اگر بتاں دی گل ہوندی ابو جہل ابو لہب سارے آئے سی آگے مدنی نال معاہدہ کرنا چاہیا. اے ابن عبداللہ کو جیسا تریڈیاں من لینے کو جیسا ساڑیاں منو تے رل مل کے رہنے تسی اپنے خدا دی پوجا کرو اسی اپنے خدا دی پوجا کر لیں. اس دے عوض ساڈے سردار بن جاؤ. جس عورت دا رشتہ لینا چاہندے جے رب نہیں دیندے اگر معاذ اللہ تہاڈا دماغ چکرا گیا ہے اساں تہاڈا علاج بھی کراں گے. توجہ میرے مدنی فرمایا میرے ایک ہاتھ میں سورج رکھو ایک ہاتھ میں چند رکھو تے پھر مینوں آکھو اے محمد کچھ چھپا لے کچھ لکا لے ہاتھ ہولا چکر. فرمایا میں پھر بھی کلی دا کلی دین تانوں سناونا ہے تانوں مناونا ہے اس تے چلاونا ہے. میں کوئی لکا میں کوئی چھپا وما علینا الا البلاغ المبین. میں تے پورا پورا ہی پہنچاونے وہ معاہدہ کرنا سے ابو جہل علی اسے گل سے ٹھیک ہے ساڈے پتر نوں نہیں ماننا ہے اپنے خدا نوں من پر سانوں کچھ نہ ایتھوں رولا پیا بولو تے صحیح. مدنی ہجرت تے مجبور ہو گئے تیرے ساڈ ہنڈڑی من رمض دے وچوں تانوں ایک نقطہ دینے ساڈی اس قوم نے کی آکھیا بت پیڑے نے بت دے پجاری ترقی یافتہ اعلیٰ قوم ہے مہذب قوم ہے بولتے صحیح نا. ہمارا بیٹا اعلیٰ تعلیم حاصل کرنے کے لیے انگلستان چلا گیا. بولی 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 جنہ کو پاک داڑھی سادے لباس چلے یہ پہلو ہے بے شعوریاں دکھیا نور سے پرانے خیالات والے یہ زمانے میں نہیں چل سکتے. دیکھو دنیا کہاں کی کہاں پہنچ گئی ہے. انگریز کھاتے اچھا دیکھے وہ ان کی رہسے آلہ ہے ان کے خوراکیں آلہ ہے ان کے لباس آلہ ہے ان کی تہذیب آلہ ہے. یہ تو یہاں تو سسٹم ہی خراب ہے. میں پتوں کی اپنے بھتیجے کی دوائی لین گیا پتوں کی شہر میرا بچہ بھتیجا بڑے بھائی بیٹے بیمار سن میں اتنے چلا گیا دوائی لین واسطے. ڈاکٹر صاحب انگلستان جو پڑھ کے سن انہیں جدو مینوں مولوی نے ویکھیا انہیں اگلے نوں رگڑنے ذرا تعریفاں کری انہاں دیاں میں بیٹھا ہی ہوں تو مولوی صاحب یہاں سالہ پاکستان کا سسٹم ٹھیک نہیں ہے. دیکھا میں نے یورپ میں مجال جی اتنے مکھی بھی لبدی ہوئے ایڈے صاف ستھرے لوگ. میں پولے جا موڑا لاکھا میں کہا ڈاکٹر صاحب اتنے مکھیاں تال من جو کو کنجر شہر چھڑنوں کتا کھا جاتے رہے بلیاں کھا جاتے رہے سور کھا جاتے رہے چوہے کھا جاتے رہے کوئی شہر تو کنجر چھڑ دے نہیں تو سوائی کیوں نہ ہوئے. بڑا پیڑا پیا بولتے صحیح انہیں آکھا میں تیڑی بڑی گل بنا کے کی تھی مولوی نے میرے کچا جاؤ کہتا نہیں جی مولوی جی تو مننا پیڑا بڑی اللہ گاؤں میں اگر میں سفر کر رہا سا شارال پہ یقین دیکھنا بطخاں لنگی آخر لین بطخاں دی جدو سڑک دے بچ آئی گڈیاں ادھر ادھر کھلو گئیاں آخر اسی کو 20 منٹ کھلوتے رہے مجال جے کسے ہر نبی ماریا ہوئے انہاں بطخاں ڈرایا ہوئے سکون نال بطخاں لنگ گئیاں. ایڈی مہذب قوم جڑے جانوراں دے بھی حقوق دا خیال کر دے نے. میں کہ ڈاکٹر صاحبہ تینوں رال لگی ادھر دی تو کھادی پیتی بیٹھے ادھر دا توجہ نہیں فرمائی وہ تینوں بطخاں دے حقوق نظر آئے نے. افغانستان دے مسلمانوں دے نکے نکے بمب چ تھلے بال سڑتے نظر نہیں آئے. اور ظالم وہ بطخوں کے حقوق پورے کرتے ہیں لیکن محمد کی امت کے نہیں کرتے. قسم خدا دی کر کے آنا وہ
اور نکے نکے باغ عراق بغداد ادھر افغانستان میں جا جو کچھ وہ ظلم جبر کر رہے ہیں اور جو کوئی تیرے سارے نال ہو رہا ہے مٹھی زہر نال وہ تینوں پتا نہیں بولتے صحیح نہ میں کیا حقوق دا علم بردار جتنا وہ ہے یہ سب بڑا جاننے سانو اللہ دا قرآن دا صدای محبوبہ جتوانو اللہ واللو خیر پہنچے نا تے کافر سڑ دینے بھی انہوں خیر پہنچی تے جتوانو اللہ واللو کے امتحان آ جاوے تے ٹھر دینے بھی بابا چنگا ہویا نہیں بولتے صحیح نا وہ اس کردار دی قوم ہن اپنے ایمان نہ دس دوستا ای قوم دے نزدیک بت بیٹھے نے بتاں دے پجاری اوہی معاہدہ جیڑا ابو جہل نہ کرنا چاہے تیرے ساڑے راہ پر آج کر لے بولنا بت بیٹھے بتاں دے پجاری اعلیٰ تعلیم یافتہ اچھی قوم مہذب قوم کھانے اعلیٰ پہننے اعلیٰ رہنے اعلیٰ انہاں دے کھانے پینے اور ویکھو تے صحیح میں ہتھاں نال کھانا تے انگلیاں چٹنا ماذ اللہ یہ وحشیانہ طریقہ ہے سر سید آخدا سی لال میں کالے دا دوست آخدا سی میں ہتھاں نال کھانا انگلیاں چوسنیاں یہ تو وحشیانہ طریقہ ہے اور دیکھو چھری کانٹے سے کھانا یہ مہذب قوموں کا کام ہے اور چلیا محمد لاجپال دا کلمہ پڑھی بیٹھا اس کلمے دے وچ بت بھی پہلے لے بتاں دے پجاری بھی پہلے لے جیڑا بت پہلے سمجھے تے بتاں دے پجاریاں نوں چنگا سمجھے بے ایمان او جیڑا بتاں دے پجاریاں نوں بھڑا سمجھے تے بتاں نوں چنگا سمجھے او بھی بے ایمان نہیں جیڑا محمد لاجپال کلمہ پڑھایا سی اس دے اندر بت بھی بھڑے سن بتاں دے پجاری بھی خنزیراں تو بدتر سن بولو تے صحیح کون تو دس ساڈے نال کیوں نہ ہوئے امریکہ سانو پیسے دے کیوں نہ IMF قرضے دے بولتے صحیح ایک آزادی دون اٹھیا نواں نواں ہم کوئی غلام ہیں کہ آپ جو کہیں ہم کر لیں میں کہا جی تو بڑا آزادی کرانا چھوڑے چوڑے دی چھڑ کے ایک چوڑے دی چھڑ کے یعنی امریکہ دی چھڑ کے روس دی غلامی چوڑا دی وہ بھی چوڑا ایسی آزادی تے لکھ لے او چلیا آزادی محمد دے گا سی خواہ بیٹھے اور قسم خدا دی آزادی ہو سی جیڑی اورنگزیب عالمگیر دے گئے سی آزادی ہو سی جیڑی محمود غزنوی دے گئے وہ آزادی ہو سی وہ جیڑی محمد بن قاسم دے گئے سی پورا ہندوستان تینو آزاد دے گئے سی جنہاں نوں آنا ان پڑھ جنہاں نوں آنا قرآن آوے جنہاں نوں آنا مولوی دی دوڑ مسجد تک او تے تینو پورا ہندوستان دے گئے سن جدوں تے ڈبل چمچ والے والے آئے نے بولتے صحیح جدوں تے ڈبل والے والے آئے نے فلانا سیس بڑیا آیا ہے قسم خدا دی منگال بھی دے بولتے صحیح آج نہ ٹوٹا لئی بیٹھے ہیں دے بچ بھی باں باں کی وہ سکھی ہے اس ویلے مسلمان سکھی نہیں ہوئے گا بے ایمان ضرور سکھی ہو سی ادھر دیکھ یہ سب میرے محمد لاجپال کے کلمے سمجھایا ہے کہ بت بھی پہلے تے بتاں دے جا میں چیلنج کرنے لگنا سامنے میرے سونے دا مبارک قرآن پہ ہے اپنے رہبراں نوں کہہ دے اپنے رہبراں نوں کہہ دے اپنے اپنے آستانے اپنے اپنے مرکزاں وچ ایک ویڈیو کلپ ریکارڈ کرا دیو کلمہ پڑھ کے نا محمد عربی دا آکو ساڈا کلمہ محمد دا بت بھی پہنے نے تے بتاں دے پجاری بھی بولتے صحیح ہم اس کلمے کو ماننے والے ہیں جس کلمے میں بت بھی برے ہیں اور بتوں کے پجاری بھی بولتے صحیح پجاری بھی تے جدوں بتاں دے پجاریاں نے برا سمجھے گا پھر انہاں ورگیاں شکلاں
ہنی سنگھ ورگیاں شکلاں انہاں ورگے لباس انہاں لی چھٹی انہاں لی وردی انہاں لی تعلیم انہاں لی تہذیب انہاں دا قانون انہاں دا نظام ہی تینوں چنگا لگ سکدا یہ سچے بندے کی نشانی ہے جس کے دل میں ہوگا بت بھی برے اور بتوں کے پجاری بھی برے ہیں یہ سچے بندے کی نشانی ہے ان کو پھر اون دیاں ہر پھاڑیاں آتا جتنا مرضیوں بنگ سبر کے آوے گا تو سٹ بچھاڑ جائے گا ہے محمد کا دشمن سبحان اللہ ساڈا باہو لاجپال بولیا او نال کو سنگی اگر میں اپنا ایتھے موضوع مکا گیا نا تو میں تمہیں ایتھے بہت کچھ دے دیتا ہے اگر ایتھے مکا گیا تو توجہ نہیں فرمائی جڑی تنوں 60-70 سال زندگی پائی بیٹھا ہے کبھی یہ گلاں جناب نے نہیں سنیاں ہوئی اور میں گل کر رہا سا نکانے کو دے دے میں قسمیہ کر کے آنا چیلنج کرنا جے اس پیر دا آستانہ چل جائے اس پیر دا مولوی دا مدرسہ چل جائے میری تون لا کے کتیاں پا دے کہ جتنا کچھ تو میں عیاشیاں تے کھاندے پیندے پئے یہ اس سے معاہدے دیتا دے کہ بتانو بھاویں بھڑے گئی جو تانگ کر کے امریکہ وچ مسجداں ہیں بول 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 برطانیہ اسرائیل سب یورپ بلکہ چین تو تسبیحاں بنا بنا کے دین دے مسلے تے لوٹے دین دے کافر بول رہا نماز تو نہیں روک دے ایتھے پڑھ لے پاکستان پڑھ لے روزہ امریکہ رکھ پاکستان رکھ یارویں ایتھے بنا اوتھے بنا میلاد برطانیہ کر دو چیلنج چلن رہے ہیں برطانیہ وچ کیڑے ایک کہنا ڈورواں دا التوحید ایک ساڈے بریلویاں دا النور بولتے صحیح وہ تو انجاں دے اوتھے لڑائیاں تے مناظرے تے مبالغے تے پتہ کچھ کرتے رہتے ہیں وہ اسی کہڑا روکنے ہیں نمازاں پڑھ روزے رکھ حج کر زکاتاں دے جو مرضی کر وہ چھوٹی کر لے کے امریکہ جو نبی دے روزے تے آ جا کوئی نہیں رکاوٹ یہ چھوٹی کر لے کے اوچھے چلا جا کوئی رکاوٹ نہیں لیکن تو آنکھیں چور چوری کرے تے ہاتھ کٹیچے نہ اوتھے گوارا نہ ایتھے گوارا بولی مرے جو سارا گلے تے کھڑ کے لا تو آنکھیں شرابی شراب پی بھی 80 کوڑے مارے جائیں نہ امریکہ گوارا نہ لا الہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ نہ ایتھے گوارا وہ آخر زنا زانی زنا کرے شادی شدہ کرے 100 کوڑے مارے جا سنسار کی تھا جائے غیر شادی شدہ کرے 100 کوڑے مارے جا نہ اتھے گنجائش نہ اتھے گنجائش بولتے صحیح فیصلہ قرآن کرے نہ اتھے گنجائش نہ اتھے گنجائش او چھلے اے معاہدہ کتھانے کے جیری چھٹی وردی تعلیم تہذیب نہ کرنا لے اے اوہی 2 نمبر ملانے 2 نمبر پیر نے جنہاں دا مذہب دین نہیں ٹھیکے پیٹ او جھلیا نہ محمد نے معاہدہ فرمائی نہ سونے صدیق فرمائی نہ فاروق اعظم فرمائی نہ سالی نہ حسن حسین فرمائی او سونے او نہ ہر ویلے ہوئی آکھوے جزو بولے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سنو بیلیو گل سنا مت نے کو ذوق جی نے آپ کو بول سبحان اللہ محمد لاجپال صلی اللہ علیہ وسلم مدنی دے یار عالم ہے انہاں بتاں نوں بھی بھڑا سمجھا تے بتاں دے پجاریاں نوں آ پڑھے تاریخ پامیس دے برک سے کہ میرے امام پاک نے شرابی کو قبول بول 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 فاسق فاجر کو قبول بول رہے ہو ان دا مطلب ہے تیرے اسلاف تیرے وڈیرے امام علی مقام جیسے انہاں دے کاغذاں وچ مسئلے تے زانی شرابی تے فاسق فاجر نہیں کھلو سکدا اوے
الیکشن کمیشن چنے ایک خدا دے چنے بولتے صحیح نا ایک الیکشن کمیشن دے چنے وہ الیکشن کمیشن دے چنے زرداری تے 1300 پرچہ سی تے صدر بن گیا بولتے صحیح ایتھے جننے جرم تے ظلم ودن دے نے اونی وی آئی پی شخصیت تے وڈا وڈا حاکم بولتے صحیح تے مدنی دے صحابہ اہل بیت دے قاتلے وچ ایڈا جرم بھی انج سی جی میں پہاڑ لگدا سی او چلیا معلوم ہویا وہ حضور صلی اللہ علیہ وسلم دے یاراں او بلکہ دور نہ جا آ تیرا میاں مہربانی سونا لگ پار شرک پڑدا بے تاج بادشاہ داڑھی منڈا ہاتھ اگے کردا سی نا سلام لین واسطے تے آپ ہاتھ انج کر لیندے وہ سنیا جے کہ نہیں سنیا اگلی صف وچ داڑھی منڈا کھلو سکدا یہ 1400 سال بعد 1450 سال بعد 1300 سال بعد اوے حضور دا غلام میاں شیر محمد ہوئے وہ داڑھی منڈے نال سلام لینا گوارا نہ کرے تے اگلی صف تے کھلونا گوارا نہ کھلانا گوارا نہ کرے تے پھر نبی دے صحاب تے یاراں دی کی حال ہونا ہے کی عالم ہونا ہے ایندہ مطلب ہے بدلے آپ پاواں راہ بری اپنی ناقص ہوئی وہ داڑھی منڈے سلام نہیں سن لیندے تو آج کمینے تو کمینے بندے نو تخت تے گوارا کیتی بیٹھے بولتے صحیح قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں فلانا صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں فلانا صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں تے سمجھ کہ جنیاں دے ساتھ دیوے گا یہ وہی لوگ ہیں جیڑے بتاں نو بھی سجن کہندے تے بتاں دے پجاریاں نو بھی سجن کہندے تاں کر کے اے مندر چلے جان تے اوتھے بھی تلک لوا آوندے نے اے برطانیہ چلے جان تے اوتھے بھی چرچ ٹر جاندے نے اے عیسائیاں دا بڑا دن ہوے تے اوتھے بھی حضرت ہماری مسیح برادری کو سلام ہو ہم آپ کی خوشیوں میں شریک ہیں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نہ کافراں نو اپنی صفاں وچ گھسن دتا نہ گستاخاں نو اپنی صفاں وچ گھسن دتا او کی بن گئی الیکشن کمیشن دے چنے بھابیاں نو ٹکٹاں دتی بیٹھے شیعہ نو ٹکٹاں دتی بیٹھے حق نواز چنگوی دے منڈے نو ٹکٹاں دتی بیٹھے بول تو صحیح نا میں نہ اللہ اس قوم دا مذہب ہے مسجد تک کتنا تک بول دے کھڑ کے درکنا بولو سبحان اللہ سادہ مذہب ہے مسجد تک مدرسے تک وہابی اپنا بچہ سنیہ دے مدرسے نہیں بھیجدا سنی اپنا بچہ شیعہ دے مدرسے نہیں بھیجدا شیعہ اپنا بچہ دیوبندیوں دے مدرسے نہیں بھیجدا دیوبندی اپنا بچہ شیعہ دے مدرسے نہیں بھیجدا کیوں آخر جی اوتھے پاواں گا تے شیعہ ہو جائے گا بریلوی بن جائے گا دیوبندی بن جائے گا وہابی بن جاوے گا لیکن مسجد تک مدرسے تک صدقے جائیے اس قوم دے عشق تو دیدہ دلیری تو وسعت نظری تو مسجد وچ وہابی کافر مسجد وچ شیعہ کافر مسجد وچ دیوبندی کافر دیوبندیاں دے نزدیک بریلوی مشرک لیکن یہ ہوئی دیوبندی سکولے بچہ پایا وہابی پڑھاؤں ہے سنی پڑھ دے سنی پڑھاؤں دے شیعہ پڑھ دے شیعہ پڑھاؤں دے دیوبندی پڑھ دے دیوبندی پڑھاؤں دے بریلوی پڑھ دے شورا استاد مسئلہ شکل دے پھر اتھے اتاں جا ایتھے مذہب مک گیا پھر تھوڑا جا اتاں جا انہوں جڑا آخدہ سی داتا حضور دا روزہ شرک داتا ماذ اللہ او داتا حضور دا روزہ کھونا فرض اس چگل دے نزدیک یہ اسی نظام میں پڑھتی ہو رہا تے آخیا منشی صاحب نے چلو کن چاہ تیری داتا حضور دے گیٹ تے ڈیوٹی لگ گئی بولتے صحیح او جڑا مسجد وچ داتا حضور نو بھوکدا سی او جدوں بھرتی ہوئے اوتھے کر لے کے کھلوتا ہے آخلا جڑا داتا حضور نو ویکھے گا میں چوں لنگ جاواں گا او میں پوچھنا گا جڑا دیوبندی آخلا سی شیعہ کافر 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 کہندا کہندا او دی زان سک جاندی سی او وی دیوبندی
جب اس نظام میں بھرتی ہویا اس نظام میں بھرتی ہویا منشی صاحب نے اس دیوبندی دی ڈیوٹی امام بارگاہ لا چھڈی سر میری تو یہ بھی کیا بات ہے کیا بات ہے صدقے آکھے نا ساری 9 سال میں چل کجرا ایتھے 9 سال کارن جاوے گا یہ سر سے جو بھی کر سکنا ہے بول دے صحیح تھا تھک گئے یا رج گئے کیا بات ہے چل ہونے تھے دیوبندی نہ رہا وہابی نہ رہا شیعہ دی ڈیوٹی لگی رائے وینڈ آدھا سر نوکر کی تے نخرا کی پینشن جو لینی تنخواہ جو لینی او ظالمو تینو چورا تنخواہ دے او ہر گستاخ نہ رل جانا ہے میرے محمد نے تیرا کی بگاڑیا ہے یہودی دے پرچم تھلے اس پرچم کے سائے تلے ہم ایک ہیں او سانجھی اپنی خوشیاں ہو سانجھی اپنی خوشیاں ہم ایک ہیں اس پرچم کے سائے رسول دے جھنڈے تھلے وکرے حضور دے جھنڈے تھلے اب بولنا او یہودی کول کیڑی گدڑ سنگھی او کیڑی چیز نے تینوں کہنے چ کر لیا او ملا دا مذہب مسجد تک رہا جب اسمبلی چ پہنچیا متحدہ مجلس عمل پیر دا مذہب مسجد تک رہا جب حکومت چ لگ گیا بول جو صحیح پھر سارے یس سر لکھ لڑ پیسے مذہب چو جڑا پیسے تے پینشنہ نال بدل جائے چلیا مذہب اس کو کہتے ہیں خدائی قدموں میں رکھی جائے خدائی ٹھوکر مار کے محمد کا در نہ چھوڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت ہون شیر بندا ساڈا پیر بہو بولیا او نال پسندی او سونا سنگ نہ کریے او کل نو لاج نہ لائیے کاں دے بچے ایک دی ہنس نہیں بن دے بھاوے موتیاں چھوڑی چگائیے تربوز نہ تھی بڑ بھاوے توڑ مکے لے جائیے کوڑے ایک دی بچے نہ باہوں بھاوے لکھ تقریرہ سنائیے اور سنو اور ایک تلی دے سنو جماعت ہے بول دے ذرا کھڑ کے درگنا لو آخری حدیث سنا کے دے اجازت کھڑ کے درگنا بولو سبحان اللہ نال میرے موضوع دی ہور ایسا پہلا بھی وضاحت ہو جائے گی انشاءاللہ یہ نہ پنڈیاں گلاں دل دماغ وچ بٹھانا ہے بخاری دی ایک حدیث سنا کے دے اجازت کہ ساڈا مذہب مسجد تک محدود ہے وہ بھی متولیاں دے ہتھی چڑھیا ہے بولنا بڑی اللہ رٹائر حکومت اللہ رٹائر بیکار بابے مغزی اللہ سوٹ پا کے تو مولوی دے دوالے جیندے ہوں گے بولنا ایڈی کو مسجد ہوتی 2 مرلے دی سیاست دیں جو میں بنگلہ دیش دے پاکستان دے ہندوستان دے ہو رہی
मौलवी जी आई नहीं कहना है भी गल नहीं करनी साडी बरादरी नाल रल जाएगी रुस जाएगी फलाना सूद ते बल्ला बल्ले ना बोली बड़े हालात खराब ने हाँ जी पर्दे गैर की भी गल न करी मौलवी जी हमारा मुल्क तो पहले गरीब है कोई कौम उस वक्त तक तरक्की नहीं कर सकती जब मर्द औरतों के शाना बिशाना और औरतें मर्दों के शाना बिशाना न चले बोलते सही ना लिहाजा हालात खराब ने मौके की नजाकत को समझो मौलवी साहबा लिहाजा सीधा सीधा हजूर का मिलाद बयान करी हजूर की जिक्र बयान करी पर हजूर की फिक्र ना बयान करी मौलवी की मसीता जेड़े को वेरे मौलवी बेचारे वेरे मौलवी जिन्होंने थोड़ा जा हजूर के दीन का दर्द है बोलते सही वो बोल जाते हैं लेकिन उन्होंने भी ठोस स्कूले होके आ जाती है स्कूले आके उन्होंने भी ठोस हुकूमत में उन्होंने भी आके उन्होंने फिर मजबूरन मुआदे करने पै जाते हैं भी भाई क्या हालात खराब है बहुत की करिए इधर वे कसम खुदा की करके ना सड़ के गल करना ना जितना जॉब हो बस मीर बंदे ना जिन्हों के बोलो सुबह असा उठ दा भार ले ले ते पाई बैठे उठ दा भार ले ले ते सच्ची बोलो जब उठ दा भार ले ले ते पाओगे ते टंगा तो टुटनियां नहीं लक तो टुटना बोलते सही किवें जेड़े बुजुर्ग साडे मुबारक साडी इंतजामिया मुल्क दा 80% बजट खाड़ रहे कांडन एटम उन्हां कोल जंबू जट उन्हां कोल मजाइल उन्हां कोल हर किस्म की नफरी ताकत है अब बोलो सा के सुक गया जी खड़के दड़के ना बोलो ना 10 लाख साडी इंतजामिया एटम तो लैके छोटे तो लैके बड़े तो बड़ा हथियार उन्हां दे कोल फिर तुसी उन्हां दी दलेरी वेखी अल्हम्दुलिल्लाह पर दलेरी वेखी एक बार्डर कसूर बार्डर ते हिंदुआं दा बंब डिग पवे ते साडे फिर नौजवान साडी इंतजामी हरकत में शो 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 क्यों जी हमारे मुल्क की तरफ दुश्मन ने मैली आंख से देखा हम उनकी आंखें निकाल लेंगे हम 5 मिनट में पूरा हिंदुस्तान तबाह कर देंगे हम चप्पे चप्पे का दिफा करना जानते हैं और सुनना खबरों के नहीं सुनना है अच्छा जी चप्पे चप्पे का दिफा तो करना जानते जी जिस दा सदका चप्पा चप्पा लब्बा उस मदनी वास्ते ना तो एटम ना तो मिसाइल ना तो टैंक ना तो जहाज ना तो तुसी जुबानों छड़ी बोलते ही नहीं जी उथों अगे बकरे नूं कर देंदी ते मौलवी नूं निकलो हजूर दी नमूस बचाओ वो भोला मौलवी वो सियाना हुंदा ते आंदा सूरो खुआन तुहानू नहीं असीं बस सानू पा कर दे जी खैर जी या आखो साडा हजूर नाल ताल्लुक नहीं या आखो साडा कुरान नाल ताल्लुक नहीं या आखो हम गुलाम रसूल नहीं है सूरो जदों हजूर दी गल आउंदी है तुहाडे मूंह च घुंगड़ियां पै जांदियां ने जदों वतन दी गल आउंदी है चीर के रख दिओगे ये तुहाडीआं धमकियां नजर आउंदियां ने आशिक नूं नहीं कहिंदे जेड़ा चप्पियां दा दिफा करे बोल दे मरे अल्लाह दी रहमत डब के मरे खड़के दड़के ना बोल जा ओ शहीदा बोल जा ये शेरा जी ने वाह क्या बात अगे बकरे नु कर देना जी क्यों जी जे बकरा हो गया है अपने बंदे भेज के उन्होंने कुटना शुरू कर देना बोलते सही मैं तेन इवें नहीं आख्या कलमा तेरे कोल हो रही मुहम्मद यारा कोल होर सी बोलते सही उसे जुबानी कलमा हर कोई पढ़दा ओ दिल दा पढ़दा कोई जिथे कलमा ए यारा दिल दा पढ़िए गुमान हिलेगा कोई दिल दा कलमा यार आशिक पढ़ दे की जानन यारी
میرے دوستو تڑکے نہ بولو سبحان اللہ اساں بڑے منافق بن گئے قسم خدا دی چور نوانے کوڑیوں کا بیڑا ساتھ نوانے بکرا لگا کھڑے بولتے سے آپ بہنا آپ اٹھانا وہ مسلمانوں قسم خدا دیا کو ایسا پولے جڑے کو آکھیے وہ ظالموں فاروق اعظم دی فوج فاروق اعظم دی فوج عوام نو آکھے اٹھو دین لے آؤ اٹی عجیب گل میں لفظ غور نہیں فرمائی او سیدنا فاروق اعظم تے مولا علی مشکل کشا دی فوج قوم دی عوام نو آکھے اٹھو دین لے آؤ کتنی عجیب گل ہے کہنا پینا دین ہمیشہ حکومت لے ہوتی ہیں بولتے صحیح تسی تنن واسطے تسی رقبے آدھے رقبے صرف کھان واسطے 80% بجٹ کھان واسطے تھانو چلے چ پاؤنا ہے تھوڑے آٹم نو چلے چ پاؤنا ہے بولتے صحیح نا یا آکھو ساڈا حضور نہ تعلق نہیں تے جے حضور نہ تعلق ظاہر کر دے جی اصلے بھی تواڈے کول نہیں تے ٹریننگاں بھی بلیک بیلٹ تسی جے بولتے صحیح نا ساہ کٹ گیا جی سن پتہ ہے مولوی دی گل تے ہاسے ہوندے نے تے مولویاں نو بکرے تے اونٹ دا بھار پا کے نا تسی بھی خوش ہوندے جے بابا ٹھیک ہون دے نا مولویاں نال توجہ نہیں فرمائی تے اساں بھی اللہ دے فضل نال خواجہ محمد شفیع لاجپال دے جوڑیاں دا صدقہ پہ کھانے ہیں اساں بھی سمجھنا کہ نقص کیڑی جگہ پہ بول تے صحیح نا ہائی جلوے خوش ہونے حدیث بخاری دی مٹھے مٹھے سونے تیرے بول کملی والیا مٹھے مٹھے سونے تیرے بول کملی او مٹھے مٹھے سونے تیرے بول کملی والیا او کھولی جاندے منافقاں دے بول کملی میں ذرا کھولن لگا وا مزید گل کھولن لگا وا تے تلی تے سرو جمان لگا وا حدیث پاک نمبر 5652 بخاری شریف دی باب امراض کے علاج کے بیان میں جلد نمبر 7 مکتبہ عنانا دجا ہاتھ میرا ویلا نہیں ورنہ ستنے بٹن تک لے جاندہ اکھے بھی حضور دی سنت میں کہا نہیں سنت نال بندہ لگے بلانا لگے بندہ لگے بلانا لگے سنت ہوندی ہے وہ جس نال بندہ بنے بلانا بن جاوے میں ایک دفعہ گیا موٹر سائیکل سے پہلی بیٹھا سی داڑھی رکشے نال وجن رہی میں کہ خدا دا نہیں اوور لوڈ نہ بن اینو لیول تے لیا بال ویکھن تے ڈر جان اینو سنت نہیں آکھدے میں ہے کہ نہیں ہے سونے نبی دی سنت ہوئے دل کرے کہ یار میں حضور دی سنت چہرے تے جا ایک ہی ہوا جان بوجھ کے سارے وال ہی اگا لینے ہاتھ ہی نہ لاؤنا تو تان حوصلہ ہے نہ بڑھیا دا جڑی انہاں نال گزارا کر لینی ہے قسم خدا دی کر دیا نا ایڈی دین دی فام تو ویلی قوم خیر پڑھا میں حدیث پاک انشاءاللہ ٹھر جاؤ گے سنے نبی دا فرمان سن کے اس حدیث پاک دراوی کون میں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما مدنی لاجپال دی اہل بیت حضرت عباس پاک دے بیٹے قال ابن عباس رضی اللہ تعالی عنہما علی ریک امرأة من اہل الجنہ قلت بلا قال هذه المرأة السوداء أتت النبي صلى الله عليه وسلم فقالت إني أسرع وإني أتكشف فادعوا الله لي قال إن شئت صبرت ولك الجنة وإن شئت دعوت الله أن يوافيك فقالت إني أصبر فقالت إني أتكشف فادعوا الله لي الله أتكشف فادعا لها اردو ترجمے نال حدیث پاک موجود ہے جڑا پڑھنا چاہے وہ پڑھ سکتا
ترجمہ سناواں تو تہاڈا ذوق بڑھاواں حضرت جی یہ ہن فکر مصطفیٰ ہے پتہ لگے ذکر سارے مناؤندے نے فکر کوئی نہیں مناوندا ہی بولتے صحیح ذکر تے خدا ہے جا کر میرے نبی کا خدا ہے جا کر میرے نبی کا کبھی نہ یہ ذکر ختم ہوگا ازل سے میرے نبی کی محفل ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے سجی رہے گی ذکر تو یہ ہے نا نعرہ رسالت نعرہ تحقیق ذکر کیا ہے ذکر کیا ہے زندہ باد فکر کیا ہے فکر مدنی کا دین ہے جندے تے حسین دے 72 لگے نے بولتے صحیح جس پر محمد عربی کا اپنا خون مبارک چل رہا ہے طائف دے میدان چ پتھر کھا رہے ہیں دند مبارک دا ٹکڑا شہید ہو رہے تے خون مبارک نال جتیاں مبارک بھریاں جا رہی ہیں یہ فکر مصطفیٰ ہے ادھر ویکھو سونیاں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ اپنے شاگرد حضرت عطا بن ابی رباح یہ کون ہے یہ امام اعظم ابو حنیفہ کے استاد ہیں آپ تابعی نے حضرت عباس صحابی نے عبداللہ ابن عباس صحابی نے چاچے دے پتر بھیا نے محمد عربی نے ادھر ویکھ آپ فرماندے نے اے عطا تھانو جنتر بی بی نہ وکھاواں انہاں عرض کیتی کل تو بلا حضور کیوں نہیں وکھاؤ آپ فرماندے نے قال هذه المرأة السوداء اے کالے رنگ دی اماں اے جنتر ہے اس انگلی دا اشارہ فرمایا آ کالے رنگ دی اماں اے جنتر ہے حضرت عطا عرض کر دے لے حضور کنج جنتریا آپ عرض فرماؤں دے لے اے عطا میں مدنی دی بارگاہ وچ بیٹھا سا یہ ہوئی کالے رنگ دی اماں صحابہ بی بی وڈیری ماری مدنی دی بارگاہ وچ آئیاں سا عرض کر دیا نے یا رسول اللہ مینوں مرگی دا دورہ پیندا ہے میں مرگی دی مرض دے اندر مبتلا ہاں او سونیا میں بے ہوش جدوں دورے وچ چنی ہاں یا رسول اللہ میرا صدر کھل جاتا ہے جدوں ہوش میں چونی ہاں میرا صدر کھل جاتا ہے کی مطلب یا سر تو کپڑا ہٹ جاتا ہے یا پنی تو کپڑا ہٹ جاتا ہے اللہ دا محبوب ہے دعا نہیں فرماؤں ہے اللہ شفا عطا فرماوے صحابن دا کی کیتا سی کہ مدنی دے بوئے تو میں بخاری پوری سناواں گا پہلے ایک تبصرہ سن لے بولتے سی دور مدنی سونے دعا فرما میں بیماری مرگی دے اندر مبتلا بے ہوش ہوتی ہے جدو ہوش ہوتا ہے اکھے یا رسول اللہ میرا صدر کھلیا ہوں گا تو اللہ دا محبوب ہے دعا نہیں فرماؤنا ہے میں نو رب شفا دے وے صدقے جاؤں بی بی دا کیدا صحابہ دا کیدا صحابہ دا کیدا کہ مدنی دے بوئے تے شفا والا بدیاں میں وباما ٹل دیاں میں یہودی بڑے دنہ دے بٹے سڑتا پہ اسی بڑے عرصے سے عید کی بٹا انہیں سٹیا جنہیں چور نہیں پرانے زمانے سے بٹے سڑتے سن چگا لٹن واسطے پانڈیاں دے مارنا جے چیدہ اٹھ پینا دے ناس جانا
جچی دے ستے رہنا تو میں کو اور سٹنا 2-3 سٹ کے آکھنا بھی پکے ستے نے پھر انہاں چوں گل اٹھ رہنا بولتے سی یہ انہاں دا کام سی بٹے سٹنا بڑی دیر دا کدی راج پال کھتری دی صورت چ بٹا سٹ دین بولتے سی کدی آسیہ ملونا دی صورت چ بٹا سٹ دین کدی گستاخی دے پرچیاں دی صورت چ کدی سکولاں دی کتاباں چ گستاخیاں بغیرتیاں بے حیاں نبی پاک لاجپال تے صحابہ بارے او گلاں پاندے نہیں دے تیری نبض سے کر دے بھی کتنی کو گرم رہ گئے بولتے صحیح نا ایت کی جیڑا انہاں بٹا سٹیا اینا کامیاب ہے کہ قسم خدا دی کر کے آنا نہ ملا بچے نہ پیر بچے نہ بادشاہ نہ مولوی نہ حاکم نہ چودھری نہ غریب نہ فقیر IMF نے آکھیا اپنا عالمی ادارہ صحت نے آکھیا او مسلمانوں خانہ کعبہ دا بوہا بند کر دیو کرونا پہ گئی جے لہذا تو خدا نے جو بچا سکنا خانہ کعبہ بند کر دیو او جڑے سن اللہ ہی کردہ وا اللہ ہی دیندہ وا اللہ ہی ماردہ وا اوہی جگاؤں وا اوہی سیتا دیندہ وا اونا کنجرہ سب تو پہلے بند کیتا جی روزہ رسول بھی بند کر دو ٹھیک ہے جی بند ہو گیا اکھے ہون وچوں قرآن بھی چکلو مسجد نبوی شریف چوں تے خانہ کعبہ دے وچوں مسجد حرام چوں قرآن چکلو اگر تہاڈا قرآن نو بھی ہاتھ لگ گیا مس ہو گیا تو تسی کرونا دی بیماری چ مبتلا ہو جانے اس مسئلے آکھیا بالکل تو ساڈا سجنے خانہ کعبہ بند روزہ رسول بند جیڑا نا سی میں حسین دا عاشق ہوں آکھیا حسین دا دربار بھی بند کر دے حسینی آکھیا بالکل ٹھیک ہے حسین بھی ہن سانو نہیں بچا سکتے جیڑا سی بابے فرید دا عاشق ہو تے بشتی لب کے جنت لیندا سی انہاں آکھیا فرید بھی تانوں ہن بچاونا دادا حضور بھی تانوں بچاونا رائے ونڈ دا چلا بھی تانوں بچا سکدا او جماعتوں دا والیو او تواڈے رائے ونڈ مرید کے دے مرکز بھی بند کر دو تسی بچنا بولی تے صحیح ہر شے بند ہو گئی ہوئی کہ نا تے منڈی بند ہوئی سی آلوان دی کوئی ایسا پیز بنی سی گوبھی دی ویچن آلیاں دی اوتھے کوئی چھڑکاؤ ہوندا سی کیوں مسجد دیاں تے صفا وچ بھی کرونا وڑ گئی سی تے لیٹریناں دے پانی لگی گوبھی نو کرونا نہیں سی لگی بولتے صحیح ہے گندگی دے پانی دے آلو کھاندا نہیں ہو وہ کرونا تیرے ٹھڈ چوں نکل کے تھلیوں نکل دی نہیں رب دے گھر دی مسجد تیرے اوتھے صفا کتا اپنی لے جاندا سی اندے تے کرونا لگ گئی کرو اپنی چکڑی تے آکھنا میں بہت پڑھیا لکھیا بندہ بھائی کیوں جی آخر جی اعتماد نہیں کردا جویں یورپ نے آکھیا سیانی قوم ہے سیانی قوم آکھیا کہ خدا بھی نہیں بچاونا اسی من لیا حضور بھی نہیں بچا سکدے اسی من لیا داتا حضور بھی نہیں اہل بیت بھی نہیں صحابہ کوئی شے تہاڈا پرسان حال جگ وچ نہیں رہ گیا چوڑے آکھیا اساں تانوں دسنے احتیاطی تدابیر منہ تے پیپر لا رہا محفوظ صابن دی ٹکی نال 18 سیکنڈ تک ہاتھ دھوندا رہا تو محفوظ 6 فٹ تے کھلو جا محفوظ 5 تے آویں گا تے کرونا دی میری ذمہ داری نہیں بولتے صحیح خدا نے بچا سکتا رسول نے بچا سکتا قرآن نے بچا سکتا ہاں جی داتا حضور نے بچا سکتے اہل بیت نے بچا سکتی شاہ علی نے بچا سکتے ابو بکر عمر فاروق اعظم سیدنا عثمان کوئی اللہ دا ولی نبی پاک کوئی نہیں جی بچا سکتا بچاوے گا کون پیمپر بچاوے گا کون صابن دی ٹکی بچاوے گا 6 فٹ دا فاصلہ اور بے ایمانہ دے سنگ اگدے نے ذرا دس دے جیڑے پیراں دے سن میرے آستانے تے آؤ میں تیریاں بیماریاں ٹل جان گیا انہاں کنجراں بھی ہاتھ نہیں ملائے انہاں دے نال حضور ہو جی مریداں تیرا سلام ہو گیا پچھو جا بچ گیا ہو گیا اللہ اکبر تے مولوی بھی جڑے پڑھ دے ہوندے سن رحمت دا خزینہ ہے او رحمت دا خزینہ ہے او لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار مدینہ جائی بری کے مدنی کول جا رہے ہیں تے کیڑا منہ لے کے جا رہے ہیں قرآن میں چاہیا سی حدیث میں چاہیا سی قسم خدا دی یہ وہ علماء یوتھ ونگ تھے وہ علماء یوتھ ونگ ونگے موقعے جاننے
نہیں جاننا میں تھوڑا تعارف کرا دیں جتنا ذوق کروں چودھری تے ڈیرے دی مسجد ہوئی خالی چودھری تے ڈیرے دی مسجد ہوئی انہیں اعلان کیتا مولوی سانو مولوی چاہیے مولوی ٹکنے شروع ہو گئے جی میں ٹک دے نے بولو ذرا ذوق نال چودھری نے ایک گوٹ تے بڑے پرے لگ گیا کہنے لگا بھی گل ہے مولوی صاحب اسی تینوں پتہ ڈیرے دار بندے ہیں ساڈے کول چور شرابی زانی کمینے فیصلے ہر قسم دے ساڈے کول آوندے نے جے ساڈے پیچھے جھوٹی قسم کھاویں تے مسجد تیری پکی انہیں کہا نوکر کی تے نخرا کی بسم اللہ انہوں پھڑیا چاٹتا ہوتے دجا مولوی پھڑیا انہوں اینج لے گیا آدھا مولوی صاحب تینوں پتہ سی رساگیر بندے ہیں ساڑی کمپین شپین بھی تینوں کرنی پینی ہے سارے حالات کے اندر تھا ناڑی رہنا پینا قبول ہوئے تو مسجد تیری انہیں کہا بسم اللہ نوکر کی تے نخرا کی چودھری نے دوہاں دے گھٹ پھڑے مولوی آدھے تے پنچایت میں جا کے کہنے لگا سنو دوویں اپنے نال دے بے ایمان نے جنوں مرضی رکھ لو یہ علماء یوتھ ونگ ہے حکومت جائز نہ جائز جو پہنی ہے کیوں نہ کرنی ہوئی ٹھپا لوں دے گا بس توجہ نہیں فرمائی نہیں جو دلے شیطان خواہ مر گئے تھے گندیاں مر گئے تھے فلانے پلید زرداری مر گئے یہ جتنے سور ہو جو کرنا چاہ یہ نہ ملہ رکھے نے ملہ سور یہ تھپے لاکے تھے تو خانہ کعبہ چھڑایا روزہ رسول چھڑایا اللہ دا قرآن چھڑایا مسجد کے دربار چھڑائے میں پچھڑا اور مسئلہ بچتے اور نام تیریاں منڈیاں بچتے کوئی ایسا چیز نہ ہوئی میں کہا پاجی یہ تھے کیوں نہیں دیکھی تھی آدھا مولوی اتھے مرن تو پہلا مر گیا بہو کرونا تو پہلے مر جانا سی جی اتھے کچھ اگان جاتا تھے میں کہا یہ ہوئی منافق دی کہاں شاہ ہے یہ ہوئی منافق دا کام میں منافق تیڈ بھی نہ نہیں رہ سکتا عاشق مدنی بھی نہ نہیں رہ سکتا مول دے صحیح کیا بات ہے ہون نبی دیا ناتا اے ملاد میں ایس مہینے جو کھورو پٹن کے ملان تے نات خان تے قوم عاشق عاشقہ شرم نہ آئی تینو جب چوڑیاں دے کہن تے تو نبی دا بوا چھڑ بیٹھا سے قسم خدا دی میرے کل حدیث مبارک ہے ابو رگال دی سونے نبی فرمایا بنی اسرائیل دی قوم تھی عذاب حق آ گیا سی سارے مر گئے ایک ابو رگال خانہ کعبہ آیا سی محفوظ رہا خانہ کعبہ دی حدود جو نکل دا گیا تو اوتھی اللہ دے عذاب نے انہوں لے لیا تو مر گیا توجہ نہیں فرمائی نے سونے نبی فرمایا اگر میری گل دی ابو داؤد دی حدیث میری گل دی تصدیق کرنا چاہتے جے قبر پٹ لو سونے دی چھڑی نال لے گئے اب بول جنہ تے عذاب تے ہوئے بھی کافر جندے تے عذاب فرض ہو گیا سی اور خانہ کعبہ جا کے وہ بھی محفوظ ہو گیا سی تو تے نبی دا غلام سے تے تینو غلاف کعبہ نے کرونا لا دینی سی حجر اسود نے کرونا لا دینی سی اب بولنا مرے اللہ دی رحمت ڈب کے شہیدہ اور پڑھ لیں اور چلے نہ ڈال ترقی یافتہ اقوام نہ ساڑھے بزرگ فرما دینے کافر نے اٹھ تمہیں لیلا جب تک کافر بیٹھا تو سکون سے جدو کھڑا ہوگا تو ٹنگیچ آ جائے گا جی میں آج ٹنگیچ گئے پوری حدیث سنا میں جو تیرا ذوق میں کچھ 14 تبکرے سنو ہے کہ کوڑا اور تیرا سوچ گیا ظہور دی غلامی کا نعرہ لانگے سوچ گیا ظہور نال عشق دے بابانگے داول دلیری نال نعرے لاؤنے تے عشق دے دعوے کرنا ذرا سوچ کے تے گرے بان جو بوچ پا کے تے آکھنی نا کہ کیڑے منہ نال حضور دیا شانہ پہ بیان کر لے دل چتے عقیدہ ایسی کہ کرونا تو نبی نہیں بچا سکتا خدا نہیں بچا سکتا قرآن نہیں بچا سکتا انہاں کتیاں مولویاں دیا حدیثاں دے مفہوم بدلن دے نال حدیثاں دے ترجمے بدل کے تیرا کھانا خراب کر چھڈیا اب جناب نے بھی نہ سوچیا میرے مدری تے فرمایا مومن دی تھک وچ شفا ہے مومن دی ہوا وچ شفا ہے میرے صحابہ فرما دے نے اساں اے فتاوی رضویہ شریف کھول کے فرمایا اعلی حضرت خدا نے حدیث پاک نقل فرمایا کوڑ دے مریض کوڑ دے فرمایا جتھے منہ رکھ کے پانی پیتے سن اسی اوتھے منہ رکھ کے پانی پیتے سن ساڈی برکت دا رب انہاں نوں شفاواں دے چھڑدا سی اما ایسا فرما دی نے کوڑ دے مریض ساڈے بستریاں تے سوندے بھی سن ساڈے بھانڈیاں وچ کھاندے بھی سن اور جڑے مریض سن او انہاں پاکاں دی برکت نال شفا پا لیندے سن تے کرونا تے حالی تینوں لگی نہیں سی
بولو سوچی پیا تے بندہ آ گیا انشاءاللہ تم جاؤ گے نہیں واپس ہٹاؤ گے کھڑکے در کے نہ بولو سبحان اللہ خیر ہو سجنا توجہ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے کو جواب دیتا نی بی بی نی صحابہ بڑھوائی اگر تو چاہے میں دعا کرنا رب شفا دے دے گا اگر تو چاہے صبر کرے لیکن جنہ میں محمد جنت دے گا او ادھر میں سونے نبی فرمایا نی بی بی اگر شفا لینا چاہیے میں محمد دعا کرنا رب شفا دے گا اگر جنت لینا چاہیے پھر اس بیماری تے صبر کر شکر کر لکل جنہ اللہ جنت دے گا ہون اپنی بڑی اماں دا جواب سن اپنی مادر ملت اسلامیہ دا جواب سناوا او کالے رنگ دی بی بی او کالے رنگ دی اماں او صحابہ بی بی مدنی سونے فرمایا صبر کرے گی جنت لبے گی دعا کراوے گی شفا لبے گی اماں کی لے رہی بی بی کی لے رہی بی بی عرض کر رہی ہے یا رسول اللہ میں صبر کراں گی میں بیماری تے صبر کراں گی لیکن انی دعا تو فرماؤ ایک دعا تو سی فرماؤ کی اکھے سونے جدو بے ہوش ہوگا اللہ میرے پردے کج لوے میری بے پردگی نہ ہوگے میرے مدنی دعا فرمائی بی بی پاک دا وصال شریف میری نالی ہویا سی پر میرے مدنی دی دعا دا صدقہ پھر کدی بی بی دا ستر نہیں سی کھلیا پردے کجے رہندے سی او جھلیا رنگ دی کالی سی عمر دی وڈیری سی عرض کر دیا وے سونے مینوں مرگی پچ دیئے پر بے پردگی پچ دی نہیں کیا بات ہے کیا بات اج رنگ دیاں گوریاں عمر دیاں چھوریاں رنگ دیاں گوریاں عمر دیاں چھوریاں جے کو کھانگڑ بھی ہوئے بڑکیلے لباس باوے سیانے آدھے لے بریکی بریب کیس نہ ہوئے وچ کچھ بھی نہ ہوئے لوکی سمجھ دے دے کو بڑی بہتی شاہی نہیں جاندہ او چھلیا مائیاں نے ایک دے لباس پہلے نے او جنہاں ماں کے نوجی کردہ سی انہاں مس دے لیڈی پہ کہیے ہیں ایدر وے رنگ دی کالی عمر دی بڑیری اتو صحابی اتو نبی دا مبارک دور عرض کر دیئے سونے میری کی پاچ دی میں تو بے پردگی نہیں پاچ دی او میں پوچھنا آج دیا رنگ دیا گوریاں عمر دیا چھوڑیا صبح رکشا پی مولوی جی بچی تیار جی تیار لے جا رکشے والا لے گیا پچھو ویگنا لایا پیر جی تواڈی بھی تیار ساڈی بھی تیار لے جا او لے گیا پچھو ویگنا ایکسپائر کالج جتھے پڑھ کے آندیاں نے ساڈا جسم ساڈی مرضی او جڑی نہ پیو جوگی نہ بھرا جوگی نہ خامد جوگی سر جوگی رہ گئی گھر وچ ایک پیو دی مننی نہیں گھر وچ ایک بھائی دی مننی نہیں گھر وچ خامد دی مننی نہیں او اتی رات اونوں سلا دیاں مراتے گھومدی پھردی ہے ہور لے آزادی چوڑے دی زبان تے ہور لے آزادی ہور لے حقوق قسم خدا دی کر کے آنے اے کھوتیاں تو بدتر ہو گئی آجے اے حقوق لئی حقوق ہوئی نے جڑے محمد پاک دے نو دے دے سی لیکن آگئی ایکسپائر کالج دی چودھری جی تواڈی بھی تیار ہے جی ساڈی بھی تیار ہے او لے جا میں پوچھنا او جیڑی قوم نبی گڈی لے کے پیچھے کالیاں لیراں بن جاندی ہے آندر چھینجا تیری گڈی بڑی سونی رنگ روگن بڑا سونا بڑی تھب دی ٹوڑی پئی گئی او کتنے بد نظری نہ ہو جاوے او جیڑی قوم کوٹھی پا کے اُتے کالی ہن
ہانڈی رکھ لیندی ہے آخر رنگ روغن بڑا سونے کدھر بد نظری نہ لگ جاوے اور جیڑی قوم چنگا دودھ دین والی مجھ کسے بد نظرے بندے سامنے چوندی نہیں سونے نبی فرمایا بد نظری اونٹ نو ہانڈی چ لے جاندی مرد نو قبر چ لے جاندی اونٹ نو ہانڈی چ لے جاندی او سیانے جے خاص پاک میرا دی چنگی نظر چور میں لگے تے کتب پہ بندا جے پیری نظر لگ جاوے کتب چور بن جاتے نے ادھر وہ دنیا دیا چیزاں بد نظری تو بچاوے وہ پھلا ورگیاں تھیاں جنہ دا مل عرش فرش نہیں ہو سکدا عرش فرش نہیں ہو سکدا وہ پھلا ورگیاں تھیاں وہ قسم خدا دی کر کے آنا یہ دفتر جاوے یہ بازار جاوے یہ کالجا یونیورسٹیاں وچ چاٹی ریساں لاوے بوری ریساں لاوے وہ سر کتا سیٹی مارے ساڈی عزت نچن لگ پوے یہ کتا پیو تاڑیاں مارے واہ بیٹی ویلڈن تیری اماں نوں نچنا نہ آیا جویں تو نچ گئی او میں پوچھنا وا یہ چھکے لاوے کبڈیاں کھیڈے ہاکیاں کھیڈے لانگ جمپ لاوے چاٹی ریساں لاوے ہر پاسے رلدی رہ جاوے تھپو کما کے تلے پیو دے ہاتھ وچ پھلاوے او جھلیا پھر حضور دا میلاد مناوے او مدنی کسے تلے دا پیسہ قبول کرتے ہی نہیں کی سمجھ رہے کیا محمد دا دربار آج دے تھانے کچہریاں مانگوئے کہ تھپولا فیصلہ اپنے حق کرا او نانا میرے محمد دا دربار پیسے نال نہیں لٹیا جا سکتا جوانیاں لٹو نہ لٹیا جاندائی تیری مرضی میں سنا سکتا سا منا نہیں سکتا فرض ادا الحمدللہ کیتا ہے پر پورا نہیں لیکن کوشش کی تھی کہ اللہ سونا سانو ذکر بھی کرن دی توفیق دے وے مدنی دی فکر بھی مناون دی توفیق دے وے آمین آمین اور ٹھنڈ پئی اکھاں کھلیاں نے تہاڈیاں شیرا کوٹ والے بھی نہیں اپنی ایمان دی گواہی دے انج دی تقریر کدی سنی جے نہیں سن سکتے اللہ دے فضل والے مجدداں دا کام ہے ساڈے بزرگاں دا فیل تو بعد میرا بیان مک گیا حدیث مکمل ہو گئی آخری کلام تے تقریر دا اختتام سنا دیا میں صبح دن پاک وطن شریف بیان کرنے نعت خان سان دلان دی خیر سی میں چلو پڑھ دے پہنے اللہ منو بھی اپنے عمل بھی دے دے خلوص بھی دے دے آخوان کلام شریف دے چاند اشعار پیش کر کے تے اجازت دعائیہ کلمات التجائیہ کلمات آجا پاک نبی دے در تے آجا پاک نبی دے در تے وہ چھٹ شیطانی رواں جی کر لے توبہ یار منا لے اے خو گل سمجھاواں جی آجا آجا پاک نبی دے در تے سنت والے کپڑے پاوی پینٹ گریج وڑی نا او انسان دی شکل ہے سونی کھوتیاں پیچھے مرینا او خچر انگریزی پینٹا پاوے او درود سن بلاوا جی توبہ یار منا لے اے خو گل سمجھاوا آجا پاکی اور چھڑ دے ٹی وی کنجر خانہ پاک قرآن نو پڑھیا کری او جتھے کنجر نچ دے ہو اوتھے مولنا مڑیا کر غیرت دین ایمان بچا لے ایمان بچا لے وہ خبریں کنیاں سہواجی کر لے توبہ یار منا لے اے خوب سمجھاواجی آجا
صحابہ والا علم طب سمجھاوا جی کر لے توبہ یار بنا لے اے ہو پہ سمجھاوا جی آجا اور آج دیار تار نگیا پھر دیا پردے دیچ اوڈیا نہیں کوئی فیشنی برکا پاوے ٹوپی برکا آدیا نہیں نپڑے گھٹ دے او یارا کپڑے گھٹ دے او نہ لتا نہ بہوا جی کر لے توبہ یار بنا لے اوے خوبے سمجھاوا جی آجا پاکی نبی دے کر دے کیا بات ہے کیا بات ہے صدقے سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ وآخر دعوانا الحمد للہ رب العالمین مصطفیٰ